پہاڑی زبان میں اپڈیٹ سنیے۔ بھارت کی مودی حکومت مقبوضہ جموں کشمیر وچ میڈیا کو دبانے دے واسطے مضبوط ہتھ کنڈے استعمال کر رہی ہے۔ صحافی مقبوضہ جموں کشمیر وچ انتہائی مشکل حالات وچ اپنی جان دے اوتے کھیڈ کے کام جاری رکھے ہوئے ہیں۔ کشمیری صحافیوں کو سچ دی رپورٹنگ دے واسطے سخت قوانین دا سامنا کرنا پے رہا ہے۔ صحافیوں دے اوتے بڑے پیمانے دے اوتے پابندیاں مقبوضہ جموں کشمیر وچ میڈیا دی آزادی دے اوتے سوالیہ نشان ہے۔ 5 اگست 2019 تھی صحافیوں کو نشانہ بنانے دے واقعات وچ کئی گنا واضح ہویا ہے۔ بھارت کی مودی حکومت مقبوضہ جموں کشمیر وچ صحافیوں دے گھراں دے اوتے کثرت دے نال چھاپے مارنے دے واسطے SIA اور NIA جیسی بدنام زمانہ ایجنسیاں دا استعمال کر رہی ہے۔ مقبوضہ جموں کشمیر وچ 1989 تک ان کے اس ویلے تک کافی سارے صحافی اپنی جاناں دے بھی محروم ہوئے ہیں اور بہت سارے زخمی کیتے گئے ہیں۔ بھارت دی 2020 دی میڈیا پالیسی سن مقبوضہ جموں کشمیر وچ آزاد صحافت کو تقریباً ناممکن بنا دیتا ہے۔ مقبوضہ جموں کشمیر وچ صحافیاں اور انسانی حقوق دے کارکناں دے خلاف کریک ڈاؤن ہر دیہڑے دا وتیرہ ہے۔ صحافیوں کو مقبوضہ جموں کشمیر وچ سچائی دی اطلاع دین دے اوتے پریشان کیتا جاندا ہے۔ انہاں کو مختلف انٹراگیشن سینٹراں وچ بلا کے انہاں دے پوچھ تاچھ کیتی جاندی ہے اور انہاں دے اوتے جھوٹے مقدمے درج کیتے جاندے ہیں۔ انتقامی کاروائیاں دے خوف سن مقبوضہ جموں کشمیر وچ پریس کو بڑی حد تک دباؤ وچ رکھیا ہویا ہے۔ بھارت دا مقصد صحافت کو مجرم بنا کے مقبوضہ جموں کشمیر دی اصل حقیقت کو دنیا دے لکا کے رکھنا ہے۔ مودی حکومت مقبوضہ جموں کشمیر وچ میڈیا کو دبا کے اپنے جرائم کو چھپانے دی ناکام کوشش کر رہی ہے، لیکن بھارت اس وچ کسی بھی صورت وچ کامیاب نہیں ہو سکتا۔ بین الاقوامی برادری کو مقبوضہ جموں کشمیر وچ آزاد میڈیا دے تحفظ دے واسطے کام کرنا ہو سی۔ مقبوضہ جموں کشمیر وچ میڈیا دے آزادانہ آپریشن دی اجازت دینے دے واسطے بھارت دے اوتے دباؤ پایا جانا چاہیے۔